سویر تھئیے ہاتھ نال عمر بن سعد منبر وچھوئیے جدہ حسین دے رنگے پلتی منبر دے لئیے آمن سیتی پہلی حدیث حسین دے شان چھوڑے آؤ فرمائنے وے ظالمو اے جے حسین دے مقابلے وچ پہ ہم دو تو آگو پتہ کائنی ایک موقع مدنی کریم جمعہ دا خطبہ کھڑے دے دے حالا آدھو خطبے کنو اگو تے پیوے دے حالا وال صحابہ دی تھے مدنی صفحہ میں دے چیرے دے حالا صحابہ دی تھے خطبہ چھوڑ گے مدنی صفحہ تروڑ گے مدنی حضور واپس جدائیں لکھے نے لجپال حسنین کو حضور سینے لال لئی امدے حالا مونڈے تے بلہی امدے حالا جتا حضور خطبہ کھڑا گے حالا والو تھو شروع کریں دینا جتا خطبہ مکیں دینا پر میں نے مارکا مطا سمجھو رب ناراض ہے کائنا کائنا حسین دا رب نال وکھرا راز ہے حسین دا خطبے وچ آمن خود آئے نماز